کدی وقت کڈ کے قبرستان چل جایا کر قبر تے جا کے دعا کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن اپنے صحابہ کرام دے نال سفر کر رہے نے تے اللہ دے پاک پیغمبر زار النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے زیارت کیتی ہے اپنی ماں دی قبر دی زیارت کیتی ہے فبقا رسول اللہ بھی رو پے وابقا من حولہ تے نبی پاک دے یار آپ دے قریبی ساتھی بھی رو پے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت پاک جایا کر اپنے والدین دیاں قبراں تے جا کے رو رو کے دعاواں کریا کر ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب اے اللہ دیا بندیا رو رو کے کاش تینوں پتہ چل دے تیریاں دعاواں دے نال ماں باپ نو سکون کنا مل دے کاش تانوں پتہ چل جائے تہاڈیاں دعاواں دے نال ماں باپ دے درجے کنے بلند ہوندے نے کاش تانوں پتہ چل جائے تہاڈیاں دعاواں دے نال ماں باپ دے حال تے کنیاں رحمتاں ہوندیاں نے پھر ہر نوجوان ہر ویلے ہوئی دعا کردا رہے ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا اغفر لی ولی والدی اللہ منو بھی معاف فرما میرے والدین نو بھی معاف فرما اللہ منو بھی معاف فرما میرے ماں باپ نو بھی معاف فرما پنجواں حق ہے قبراں تے جا کے دعاواں کریا کرو چھٹا حق میں بیان کر کے اپنی بات ختم کرنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول صحابی سوال کر رہے ہیں اللہ دے پیغمبر میرے ماں باپ فوت ہو گئے نے میں اپنے ماں باپ دے نال اچھائی کرنا چاہنا میں اپنے ماں باپ دے نال نیکی کرنا چاہنا اللہ دے پیغمبر میں کیڑا حق بن گئے میں کیویں نیکی کراں آپ نے فرمایا وا اکرام صدیقہما اے میرے بھابی اگر ماں باپ دے نال نیکی تے اچھائی تے بھلائی کرنا چاہنا ہے پھر ماں باپ دے یاراں دے نال ماں دیاں سہیلیاں دے نال بابے دے یاراں دے نال اچھائی کریا کر انہاں دی عزت کریا کر انہاں دے نال نیکی کریا کر انہاں دے نال بھلائی کریا کر اللہ رب العالمین تیرے والدین دے درجات بلند کر دے گا اللہ دے پاک پیغمبر دے یار سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہما حضرت بھی وقار ایک دن سفر تے روانہ تے ایک دیہاتی بزرگ نو ویکھیا حضرت عبداللہ بن عمر نے دیہاتی بزرگ نو ویکھ کے اپنا قافلہ روک دیتا عبداللہ بن عمر نے جڑے ویلے قافلہ روکیا ایک بزرگ دے کول اپنی سواری تو اتر کے عبداللہ بن عمر آ کے کھلو گئے جڑے ویلے عبداللہ بن عمر اس بزرگ دے کول کھلوتے نے حضرت عبداللہ بن عمر نے اپنی پگڑی اتار کے اپنی دستار اتار کے اپنا تاج اتار کے اپنی پگ اتار کے اس بابے دے سر تے رکھ دیتی ہے تے اپنی سواری دی مہار بھی اس بابے نو دے دیتی ہے اس بابے نو جڑے ویلے سواری دی مہار دیتی ہے تے او دی عزت تے اکرام کر رہے نے عبداللہ بن عمر دی اکھاں وچوں آنسو نے تے نال والے دوست کہن لگے اے ابن عمر جڑے بندے نو تساں اپنی پگ دیتی ہے سواری دیتی ہے اے بندہ تے دیہاتی آدمی ہے ابن عمر تسی نو چند ستو تھوڑا جا دے دینے چند کھجوراں دے دینے راضی ہو جانا سی انہیں خوش ہو جانا سی اتنی بڑی عزت کرن دی وجہ کی ہے اتنا زیادہ عزت کیوں دیتی جے اپنی سواری بھی دے دیتی جے آپ پیدل چل پئے ہو اپنی پگ بھی دے دیتی جے نو اتار کے آخر وجہ کی ہے سیدنا عبداللہ بن عمر فرمان لگے اے لوگو اے عام دیہاتی نہیں سی اے میرے بابے عمر دا یار سی اے میرے بابے عمر دا بیلی سی اس وجہ تو میں نو اپنی سواری بھی دے دیتی ہے اس وجہ تو میں نو اپنی پگ بھی دے دیتی ہے اینو سواری میں دیتی ہے اینو پگ میں دیتی ہے مینوں یقین ہے میرے بابے عمر دی قبر تے اللہ نے رحمتاں نازل فرما دیتی ہون گی
گیا مینوں یقین ہے میرے بابے دی بابے عمر دی قبر نو اللہ پاک نے جنت دا باغیچہ بنا دیتا ہوئے گا مینوں یقین ہے میرے بابے عمر دی قبر دے اندر اللہ پاک نے میرے بابے دے درجات بلند کر دیتے ہون گے حضرات دی وقار چھٹا حق ہے عزت کریا کر انہاں لوگاں دی جنہاں لوگاں دی عزت رب کردا ہوندا سی عزت کریا کر انہاں لوگاں دی جنہاں لوگاں دی عزت تیرے والدین کردے ہوندے سن نہ گالاں کڈیا کر چاچیاں نو نہ گالاں کڈیا کر مامیاں نو نہ گالاں کڈیا کر وڈیاں نو نہ گالاں کڈیا کر اپنے رشتہ داراں نو کیوں کیونکہ اگر تو گالاں دے گا اگر تو تکلیفاں دے گا تے تیرے بابے دا دل دکھے گا اگر تو انہاں دی عزت کرے گا تیرے بابے دی قبر تے اللہ کروڑاں رحمتاں نازل فرما دے گا حضرات دی وقار 6 حقوق میں بیان کیتے نے جے والدین زندہ نے انہاں دی قدر کر لو جے فوت ہو گئے نے سب تو پہلے انہاں دا قرض اتارو انہاں دی وصیت نو پورا کرو انہاں دے نیک مشن نو جاری رکھو انہاں واسطے دعاواں کریا کرو قبرستان جا کے دعاواں کریا کرو تے چھٹا حق ہے اپنے والدین دے عزیز و اقارب دی عزت اپنے چاچیاں دی عزت اپنے چاچیاں تایاں دی عزت اپنے مامیاں دی عزت اپنے رشتہ داراں دی عزت کریا کر تو بھی تیار رہے ایک وقت تیرے اتے آنا لے اگر تو اپنے والدین دے حق پورے کریں گا کل جدوں تیرے اتے موت آئی تیری اولاد بھی تیرے حقوق پورے کریں گی